نظم دا سرنامہ اے ہک بوٹا۔ پوٹھوہاری لہجے وچ پوٹھوہاری علاقے دے لہجے والے شاعر باقی صدیقی ہوراں دی ایہہ نظم اے۔ ہک، اک نوں آکھدے نیں۔ باقی صدیقی دی جے حیاتی ول ویکھیے تے اوہناں دا اصل ناں محمد افضل اے۔ آپ ٹیکسلا دے اک پنڈ سہام وچ 1909 نوں پیدا ہوئے۔ نکی عمرے یتیم ہو گئے تے 10ویں جماعت پاس کرن مگروں اک پرائمری سکول وچ مدرس ہو گئے، استاد ہو گئے۔ فیر ممبئی جا کے فلمی کہانیاں تے گیت لکھدے رہے۔ کجھ چر فوج دے محکمے MES وچ کلرکی کیتی۔ جدوں راولپنڈی پرتے تے اک ہفت روزہ رسالہ راہ و منزل دے ادارتی عملے وچ شامل ہو گئے۔ ریڈیو پاکستان راولپنڈی لئی گیت، فیچر تے ڈرامے وی لکھے۔ بیمار ہوئے تے اپنے پنڈ سہام چلے گئے، جتھے 8 جنوری 1972 عیسوی نوں وفات پائی۔ آپ دیاں کتاباں وچ دو مجموعے نیں، زخمی پیار تے کچے گھڑے۔ جیویں کہ دسیا کہ ایہہ پوٹھوہاری لہجے وچ لکھن والے شاعر نیں۔ نظم دیکھنے آں۔ ہک بوٹا کلم کلا، سڑنے بلنے راہیاں کی پترانی پکھی جھولے۔ کتنے چیڑے کتنے صافے، ہاڑے جیٹھاں نی دھپاں وچ، دنیا نی نظراں توں اوہلے، اس بوٹے نی چھاویں بہہ کے دلاں نی بولی بولے۔ آن مسافر، جان مسافر، ایہہ پتراں نی وتھاں وچوں ہر راہیاں بٹ بٹ تکے۔ کوئی اس نا راز نہ سمجھے، کوئی نہ دل پھرولے۔ ایہہ بوٹا پینگھاں نہ جھوٹا، کوئی اس نے پتر ڈھائے، کوئی اس نیاں ٹاہنیاں کپے، فیر وی ایہہ ان ملا سنگی ساریاں تے رت ڈولے، ساریاں تے رت ڈولے۔ ہک بوٹا کلم کلا، سڑنے بلنے راہیاں کی پتراں نی پکھی جھولے۔ ہک بوٹا کلم کلا۔ نظم دے مڈھ وچ ہی نظر آندا ہے کہ اکلاپے تے تنہائی دے کرب دا شکار انسان جیہڑا ہے، اوہدے بارے گل ہو رہی ہے۔ ایہہ اک علامتی نظم ہے۔ اک درخت، اک رکھ نیکی دی علامت بندا ہے، بزرگی دی علامت بندا ہے، وڈیائی دی، عظمت دی علامت بندا ہے۔ ایہہ عظمت اجہی عظمت ہے جیہڑی اوہنوں نیکی دی ترغیب دیندی ہے۔ اوہ اپنے سر تے تپدے سورج نوں برداشت کردا ہے، پر راہیاں نوں کی ونڈ رہیا ہے؟ راہیاں نوں چھاں ونڈ رہیا ہے، راہیاں نوں سکون دے رہیا ہے۔ راہیاں واسطے اوہ تکلیف نہیں دے رہیا، بلکہ تکلیف اپنے اتے جھل رہیا ہے۔ ایہہ بوٹا اے نیکی دی علامت، ایہہ بوٹا اے عظمت دی علامت۔ اس طرح سڑنے بلنے راہیاں کی، سڑنے بلنے، جیہڑے سڑ رہے نیں، جیہڑے بل رہے نیں دھپ وچ، تکلیف وچ نیں، اوہناں نوں وی سکھ دے رہیا۔ اوہناں واسطے اوہ دکھ نہیں دے رہیا، اوہناں نوں چین تے امن، اوہ چھاواں چ آ کے بہندے نیں اوہدے، اوہ اس چین تے سکھ وچ نیں جنہاں نوں اوہ دیکھنا چاہ رہے نیں۔ سڑدے بلدے راہی، یعنی دھپاں دے وچ اوہ سڑ رہے نیں، اوہ تکلیف وچ نیں تے اوہناں نوں سکھ دے رہیا ہے، اوہناں نوں چین دے رہیا ہے۔ پتراں نی پکھی جھلے، اپنے پتراں دے نال، اپنے پتیاں دے نال پکھی وانگ اوہناں نوں ہوا دے رہیا ہے، اوہناں نوں سکون دے رہیا ہے۔ جیویں کہ بہت زیادہ تپدی گرمی دے وچ تسی آ کے کول بہندے ہو، کسے رکھ دی چھاں چ بہندے ہو تے اوہ تہانوں سکھ دے رہیا ہے۔ کہندے اسے طرح ہی اک انسان نوں دوجے انسان واسطے سکھ دا سندیسا بننا چاہیدا ہے، اوہنوں دکھ نہیں دینے چاہیدے، اوہنوں تکلیف نہیں دینی چاہیدی۔ ایہی خوبی ہوندی اے کنے اچھے بندے دی۔ کتنے چیڑے، کتنے صافے، بہت، یعنی چیڑے تے صافے جیہڑے سر دے اتے لئے جا رہے نیں، جیہڑیاں چنیاں تے جیہڑے صافے سر اتے لئیاں جا رہیاں نیں، تھوڑا جیہا رومانوی ٹچ وی اے۔ الڑ مٹیاراں تے اوہناں دے محبوب ایس درخت دے تھلے آ کے بیٹھے نیں تے محبت دی بولی بول رہے نیں۔ چیڑے تے صافے علامتی انداز، جیویں کہ دسیا کہ علامت راہیں اوہناں نے پوری گل کہہ دتی۔ اوہناں نے کدھرے نہیں گل کیتی کہ کوئی سوانی آ کے بہہ گئی اے یا کوئی مرد آ کے بہہ گیا، لیکن چیڑے تے صافے، یعنی دو چنیاں تے صافے، مراد کہ دو لوک جیہڑے عہد و پیمان کر رہے نیں، جیہڑے محبت دیاں بولیاں بول رہے نیں، جیہڑی معاشرے دی بغاوت سہہ رہے نیں، اوہناں تے وی اوہ سکھ دے رہیا اے۔ ہاڑے جیٹھے نی دھپاں وچ، ہاڑ تے جیٹھ انتہا دی گرمی ہوندی اے۔ کہندے اجیہی گرمی دے وچ جدوں بے تحاشا حالات خراب نیں، جدوں مشکلات نیں ہر پاسے، مصیبتاں نیں، فیر وی نیکی دا پرچارک اپنے مشن توں، اپنے مقصد توں دور نہیں ہٹ رہیا۔ اوہ بہتری والے پاسے جا رہیا اے، اوہ بہتری پھیلا رہیا اے، اوہ بہتری پیدا کرن دی کوشش کر رہیا اے۔ دنیا نی نظراں توں اوہلے، دنیا دیاں نظراں توں چھپ کے، اوہلے چھپ کے، اس بوٹے نی چھاویں بہہ کے دلاں نی بوٹی بولے، دلاں نی بولی بولے۔ لوکی ایتھے محبت دی گل، سانجھ دی گل، بھائی چارے دی گل، نفرت دے خاتمے دی گل کر رہے نیں۔ آن مسافر، جان مسافر، بہت وڈا فقرہ اے، بہت وڈا مصرع اے۔ انسان ایس دنیا تے اک مسافر آندا اے، چلا جاندا اے، یعنی اوہدا تھوڑی دیر واسطے اوہدی زندگی اے۔ ایہہ پتراں نی وتھاں وچوں ہر راہیاں بٹ بٹ تکے۔ ایہہ پتراں دی وتھاں چوں ہر راہی نوں، ہر مسافر نوں، ہر آن والے دنیا دے اتے لوکاں نوں ویکھ رہیا اے۔ تے کوئی اس ناں راز نہ سمجھے، پر ایہہ آپے اکلاپے دا شکار اے، تنہائیاں دا شکار اے۔ کوئی اوہدی تنہائی نوں گھٹ نہیں کردا۔ کوئی اس ناں راز نہ سمجھے، کوئی اوہدے دل دی کیفیت نوں نہیں سمجھ رہیا۔ ہر کوئی انفرادی طور تے اپنے آپ نوں بہتر بنان دی جستجو وچ، کوئی اجتماعی طور تے اکٹھے ہو کے سوچن لئی نہیں تیار۔ ایہہ بوٹا پینگھا نہ جھوٹا۔ ایہہ بوٹا اجیہا اے جتھے کوئی پینگھاں نہیں پا رہیا۔ ایہہ رکھ جیہڑا اے پینگھاں پان والا اے۔ ایتھے لوکی پینگھاں جھوٹدے نیں۔ کوئی اس نے پتر ڈھائے، کوئی ایہنوں وڈھ رہیا اے، کوئی ایہدے پتر ڈھا رہیا اے، پتر کٹ رہیا اے جانوراں نوں کھوان واسطے۔ کوئی اس دیاں ٹاہنیاں کپ رہیا، کوئی ایہدیاں ٹاہنیاں کٹ کے ایہنوں خراب کر رہیا اے، ایہدی چھاں مکا رہیا اے، نیکی نوں ختم کر رہیا اے، برائی والے پاسے ودھ رہیا اے۔ ایہہ فیر وی ایہہ انمولا سنگی، ایہہ قیمتی سنگی اے۔ ساریاں تے رت ڈولے، رت ڈولے، جان نثار کرے، قربان کردا اے جان۔ ہک بوٹا کلم کلا، سڑنے بلنے راہیاں کی، پتراں نی پکھی جھلے۔ ایہہ اجیہا دوست اے جیہڑا اپنی ذات نوں قربان کر رہیا اے، لیکن انساناں نوں بہتری دے رہیا اے، انساناں نوں سکون دے رہیا اے۔ ایہہ رکھ ہی نیں جنہاں نے سانوں سکھ دتا ہویا اے۔ اک رکھ سو سکھ، علامتی طور تے نیکی دی علامت اور اکلاپا، تنہائی دے باوجود وی لوکاں واسطے بہتری دی گل، اچھائی دی گل اگے لے کے جانا ایس نظم دا لبِ لباب اے کہ اک دوجے دا دکھ ونڈو، بھائی چارے تے آپسی سانجھ تے دوجیاں واسطے اجیہا بنو کہ اوہناں نوں تہاڈے کولوں فائدہ ہی ہووے، نقصان نہ ہووے۔